الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد صدق الله مولانا العظيم احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 2 صفر المظفر سن 1443 ہجری اور ستمبر دی اج 10 تاریخ سن 2021 حسب اعلان
اج دا خطبہ جمعۃ المبارک حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ دے حالات و واقعات نال اج دے جمعے دا عنوان معنون ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ قوم دے اعتبار نال انصاری نے، انہ دی والدہ دا نام سیدہ ام سلیم ہے، اور اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رشتے دے اندر خالہ بھی لگ دیاں نے۔ یہ دو بھیناں جو مسلمان نے، میرے پیغمبر دیاں صحابیہ بھی نے اور رشتے وچ میرے پیغمبر دی خالہ بھی نے۔ ایک انس دی والدہ ام سلیم اور ایک ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دا نام مالک ہے۔ اپنے ذرا تلفظ دی ادائیگی صحیح کر لو۔ بعض لوگ اپنے بچے دا نام انس رکھیا ہوتا ہے تے انہوں انس کہہ کے بلاندے نے۔ انس نہیں ہے گا، نون ساکن نہیں، نون تے بھی زبر ہے، الف تے بھی زبر تے نون تے بھی زبر تے اگو سین ساکن۔ انس نہیں کہنا۔ تو حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ، میں چاہنا کہ انہ دی والدہ دا کچھ تعارف میں تواڈے سامنے پیش کراں کہ سارا گھرانہ ہی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خادم ہے۔ سیدہ ام سلیم جو انس دی والدہ نے، میرے پیغمبر دی رشتے دے اندر خالہ لگ دیاں نے، اور ام سلیم وہ عظیم عورت ہے کہ جدے گھر میرے پیغمبر دوپہر ویلے کدے کدے جا کے کیلولہ فرمایا کرتا۔ کیلولے دا مطلب سمجھ دیو نا، چٹ آرام کرتے سوندے میرے پیغمبر اس اپنی ماسی ام سلیم دے گھر۔ ایک دفعہ منظر ایسا بنیا کہ میرے پیغمبر ستے نے سیدہ ام سلیم دے گھر رضی اللہ عنہ، تے میرے پیغمبر سونے نے آپ دے جسم مبارک تو پسینہ موتی بن کے تے زمین تے گرنا شروع ہو گیا۔ یعنی اس چٹائی تے جتھے میرے پیغمبر آرام فرما رہے ہیں، اس چٹائی تے پسینہ گرنا شروع ہو گیا۔ تو سیدہ ام سلیم نے ایک ڈبی شیشی پکڑی اور اس پسینے نو اکٹھا کرنا شروع کر دیا۔ میرے مصطفیٰ اپنی نیند جاگے بیدار ہوئے، میرے آقا پوچھا کہ اماں یہ کی کر رہی ہیں؟ کہنے لگی یا رسول اللہ تہاڈا پسینہ جمع کر رہی ہیں۔ اگر مقصد کی ہے؟ عرض کیتا سونیا جدوں کوئی خوشی دا موقع آیا کرے گا، ساڈی خاندان دے مرد خوشبو دی جگہ تے تہاڈا پسینہ استعمال کریا کرنگے، اوتھے امبر تے کستوری کام نہیں کردی جتھے تہاڈا پسینہ کام کردا ہے۔ اللہ اکبر۔ اے لوگ میرے پیغمبر سونے دے واحد مرید نے، واحد میرے پیغمبر دی جماعت ایسی ہے۔ کوئی مرید اپنے پیر دیاں گلاں نال پیار کردا ہے،
کوئی مرید اپنے پیر نال کسی ہور وجہ تو پیار کرتا ہے، لیکن ایسے مرید تے میں کوئی دنیا جہان تے نہیں ویکھے کہ جنہ دا پیر تھوک بھی سٹے تے انہاں دی تلی اگے ہوندی۔ میں دنیا تے کوئی مرید ایسے نہیں ویکھے کہ جنہ دا پیر وال کٹائے تے وہ وال کٹھے کر لین۔ یہ واحد جماعت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ہے کہ جنہاں نو اپنے بیوی بچیاں تو زیادہ محبوب اگر ذات ہے تو یا رب ذوالجلال دی ہے تو یا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ دس رہے قرآن کریم دے ایک مقام تے کہ انہاں نو سب تو زیادہ محبوب شے کیڑی ہے؟ صحابہ دا ایمان ساڑھے واسطے نمونہ اللہ نے پیش کیتا ہے نا جی، تے اسی اس ایمان نو تاں لیا سکاں گے کہ اسی پتہ کریے کہ انہاں نو سب تو محبوب شے کیڑی سی، پھر اسی بھی اس شے نو اپنا محبوب بنائیے، پھر ساڑھا ایمان انہاں دے ایمان ورگا بنے گا۔ یا اللہ وہ کیڑی چیز ہے جو تیرے پیغمبر دے صحابہ نو سب تو محبوب سی؟ فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، محبت نال کہو سبحان اللہ، ذرا ایمان دی سلامتی نال پڑھو سبحان اللہ۔ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ کہندہ ہے آؤ میں دساں میرے پیغمبر دے یارانو سب تو محبوب شے کیڑی سی؟ انہیں اپنیاں بیویاں محبوب نہیں، انہیں اپنے ماپے محبوب نہیں، انہیں اپنے بچے محبوب نہیں، انہیں اپنیاں جائیداداں محبوب نہیں، انہیں اپنیاں پراپرٹیاں محبوب نہیں، انہاں کٹھا کیتا ہویا مال تے اپنے گھر تے بنگلے محبوب نہیں۔ ولیکن اللہ حبب الیکم الایمان، میرے پیغمبر دے یارانو اپنی جان نالوں بھی زیادہ ایمان نال پیارے۔ کی شے محبوب ہے؟ بولو دے صحیح، سانو بھی ہونا چاہیے نا۔ اللہ اکبر، سب تو محبوب شے میرے پیغمبر دے صحابہ دے نزدیک ایمان ہے، دیدار مصطفیٰ ہے، سب تو افضل سب تو امپورٹنٹ شے۔ اللہ اکبر، حتیٰ کہ روٹی نہیں ملتی نہ ملے، پانی نہیں ملتا نہ ملے، اللہ اکبر، بھکھا کٹنیاں پیندیاں نے کٹنیاں پہ جان، اوے اونا دی پوکھ روٹی نہ نہیں لیندی، میرے سونے محبوب نو ویکھیاں لیندی ہے۔ پیٹوں بھکھے تے پیروں ننگے، جنگ بدر دے موقع تے انجی سی نا جی، کسے کول سواری کوئی نہیں، کسے کول پان نو چجدا لباس کوئی نہیں، کسے کول جتی کوئی نہیں، کسے کول سواری کوئی نہیں، کسے کول کھان نو کوئی شے نہیں۔ فرماندے نے پیٹوں بھکھے تے پیروں ننگے تے بدن دوالے لیران، نال محمد دوڑے جاون کارن جنگ شریران، اوے بھوک لگے تاں پتر درختاں، بھوک لگے تاں پتر درختاں توڑ شتابی کھاون، جے
जिस दम नबी दीदार करावे फिर फाके याद ना आवन ते रखण संगा वांग पतंगा ए रखण संगा वांग पतंगा ते सदके वारी जावन ओ जे कर प्यारा करे इशारा ए जाना ही कोल खमावल मेरे पाक पैगंबर दे सहाबा किराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन इन्हां सहाबियां विचों ही हजरत अनस इब्ने मालिक ने रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने जदों मेरे पैगंबर सोने मदीना मुनव्वरा दे अंदर हिजरत करके तशरीफ ले आए मेरी उम्र 10 साल सी जदों मेरे पैगंबर मदीने आए मेरे रिश्तेदारां दियां औरतां ने मैनू कहना शुरू कर दिता वे अनस वे सोने पैगंबर दियां खिदमतां करया कर सोने नबी दे जोड़े सीधे करया कर सोने पैगंबर दी खादमी करया कर अल्लाहु अकबर कबीरा फरमांदे ने मैं 10 सालां दा सां ते मेरी मां उम्मे सुलैम मैनू सोने नबी दी खिदमत च लैके गई फरमांदे ने 10 साल दा सां जदों सोने दी खिदमत शुरू की ते 20 साल दा सां जदों सोने दी वफात हो गई किन्ने साल खिदमत की 10 साल किन्ने साल सिफत इंज अनस ने बयान की सिफत इंज अनस ने बयान की आका दी मैं सेवा 10 साल की सिफत इंज अनस ने बयान की आका दी मैं सेवा 10 साल की आका सोने शफकत कमाल की आका सोने शफकत कमाल की कदे मैनू झिड़के दबाया ही नहीं कदे मैनू झिड़के दबाया ही नहीं आप जैसा रब ने बनाया ही नहीं सोने जिहा जग विच आया ही नहीं क्यों ही आया कोई ओहो जा है वे तुसी बोलते नहीं तुसी पता नहीं क्यों झक जाते हो कोई अल्लाह ने इहो जिहा बनाया है कोई इहो जिहा आया है कोई इहो जिहा आउणा है कोई रब ने इहो जिहा बनाना है अल्लाह वल्लों ऐसा अखलाक पाया है सादक अमीन सोने लकब पाया है अल्लाह वल्लों ऐसा अखलाक पाया है सादक अमीन सोने लकब पाया है उन्हां भी आका सीने नाल लाया है उन्हां भी आका सीने नाल लाया है जिन्ना कदे हंस के बुलाया ही नहीं जिन्ना कदे हंस के जिन्ना कदे हंस के बुलाया ही नहीं आप जैसा रब ने बनाया ही नहीं सोने जिहा जग विच आया ही नहीं। तो हजरत अनस रजी अल्लाह ताला अन्हु की कहते ने खदमतु नबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम आशरा सिनीन 10 साल मैं सोने पैगंबर दी सेवा की थी। अल्लाहु अकबर कबीरा। और की फरमाते ने हदीस पाक दे अल्फाज की ने फरमाते ने खदमतु नबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम आशरा सिनीन
اوے لوگوں میں 10 سال سونے نبی دیاں خدمتاں کیتیاں نے اینا 10 سالاں دے اندر فما قال لی افن میرے سونے نبی نے مینوں اف وی نہیں آکھیا سونے نبی نے مینوں کدے اف وی نہیں آکھیا ایک اور روایت دے اندر فرماندے نے میں 10 سال سونے دیاں خدمتاں کردا رہا ہاں ما ضربنی ولا شتمنی سونے پیغمبر نے کدے مینوں ماریا بھی نہیں تے کدے مینوں جھڑکیا بھی نہیں اللہ اکبر اے نے میرے پیغمبر دیاں شفقتاں بلکہ اتھوں تک حدیث چاہتا ہے بعض دفعہ گھر دا سودا لین واسطے میرے پیغمبر انس نو گھلدے تے انس لیٹ ہو جاندے سبحان اللہ بالاں نال کھیڈن لگ پیندے کیوں جی بالاں نال کھیڈن لگ پیندے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتوں آپ جاندے تے اڈول جا کے حضرت انس دے پچھوں دی ہو کے تے موڈے تے ہاتھ رکھ لیں انس آندے نے کئی بار ایسا ہویا کہ میں کمے لگ گیا کھیڈن لگ پیا سونے پیغمبر نے پچھوں دی ہو کے میرے موڈے تے آ کے ہاتھ رکھیا پر سونے پیغمبر دے چہرے تے نا گواری دے اثرات بھی نہیں مینوں غصے بھی نہیں ہویا کہ تینوں کلیا کتھے سی دور کتھے گیا سیں جدوں میں گھر آوندا ساڈیاں ماواں سونے پیغمبر دیاں بیویاں آندیاں یا رسول اللہ انس نو جت کلی دا کتے وے جاندا ہے کتھے وے سونے پیغمبر فرماندے جان دیو اجے بچہ ہے اجے اللہ اکبر اے ہے میرے پیغمبر سونے دا محبوب ترین صحابی صرف آپ محبوب نہیں حدیث چاہتا ہے جیڑی شے میرے پیغمبر نو پسند ہے انس بھی وہ شے پسند کرتے جیڑی شے سونے پیغمبر نو پسند ہے انس بھی ایک درزی نے میرے پیغمبر سونے دیاں دعوتاں پکائیاں نے میرے پیغمبر فرماندے نے انس آ دوویں جنے دعوت کھان واسطے چلیے اللہ اکبر دعوت کھان واسطے میرے پیغمبر حضرت انس ابن مالک نو نال لے کے گئے نے جدوں دعوت کھان واسطے بیٹھے اس درزی نے میرے پیغمبر سونے دے سامنے شوربے والا سالن رکھے آئے اس شوربے دے اندر گوشت تے کدو نے میرے پیغمبر سونے پلیٹ وچوں کدو تلاش کر رہے نے کی تلاش کر رہے نے مولانا منظور احمد صاحب دی مینوں گل یاد آئی نا اللہ اکبر فرمایا کرتے نے کہ کدو اللہ دے رسول نو پسند نے کدو اللہ دے رسول نو تے وہ فرماندے نے اپنے انداز وچ اج جیڑا مولوی کدو نہ کھاوے انہوں وڈی عید تے کرو جی اللہ دے رسول نو تے پسند نے نا وہ کھاندے سن تے جے اج کوئی مولوی نہ کھاوے کدو تو منہ چڑھاوے انہوں وڈی عید تے کر دینا چاہیے اللہ اکبر تو میرے پیغمبر سونے پلیٹ وچوں کدو تلاش کر رہے نے تو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں بھی اللہ دے رسول سونے دے پیچھے پیچھے نقشے قدم تے پلیٹ وچوں کدو تلاش کرنے شروع کر دیتے فرماندے نے اس دن تو لے کے مرد دم تک مینوں کدو بڑا ہی پسند رہے آئے کدو مینوں بڑا محبوب رہے آئے اللہ اکبر کبیرہ اے او انس ابن مالک نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر سونے دے محبوب بھی نے میرے پیغمبر سونے دے خادم بھی نے حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اللہ دے رسول نال تے ابو بکر و عمر نال ترتیب نال محبت کرنا ایک بندہ آیا میرے پیغمبر نو پوچھدا سونیا قیامت کدوں آئے گی میرے پیغمبر سونے نے فرمایا تینوں قیامت دی اڈیک تے بڑی ہے انتظار تے بڑا ہے ما اعددت لہا تو دے واسطے تیاری کی کیتی ہے کی آندا ہے یا رسول اللہ بہتے نفل کوئی نہیں بہتے نفلی روزے کوئی نہیں
بہتا نفلی صدقہ کوئی نہیں یا رسول اللہ مسا فرض ہی فرض نے پر ایک گل احب اللہ و رسولہ احب اللہ و رسولہ میں اللہ تے اللہ دے رسول نال پیار بڑا کرنا ہوں اللہ سانو بھی نصیب فرمائے اللہ تے اللہ دے رسول دی محبت مل جائے یا رب بخش محبت اپنی آمین آکھو اچھی آمین آکھو یہی تے شے رب کولوں منگن والی اللہ دی قسمیں محبتاں بھی رنگا رنگ دیاں نے 5 بندے بیٹھے نے ایک دا منہ انجے ایک دا انجے ایک دا انجے ایک دا انجے موبائل نال پھڑ کے تے گلاں کرن ڈے یہ بھی محبتاں نے اللہ اکبر یا رب بخش محبت اپنی نہیں آمین دی چھالنی آئی یا رب بخش محبت اپنی اللہ دی قسمیں نصیب ہو گئی تے بیڑا تر گیا بڑی امپورٹنٹ شے جے یا رب بخش محبت اپنی تے حب نبی سرور دی یا رب بخش محبت اپنی تے حب نبی سرور دی پادے خیر نہیں او گھٹ جاندی دولت تیرے گھر دی میں ٹا ٹیری ہو گئیاں تیری اللہ تو باں پکڑی میری زور نہ چلے نہ گن پلے میں کس تے کراں دلیری اوے اب تو ستارہ پڑھ لا تک نہ تو اب تو ستارہ اللہ بے شمار رحمتہ نازل فرمائے اوے اب تو ستارہ پڑھ لا تک نہ تو تے نا امید نہ ہومی پکڑ پیالہ منگن والا تے جا دربار کھلومی اس دم تائیں دل دے اندر اللہ چین نہ آوے مینوں جب تک اے فرمان نہ ہویا جا میں بخشیا تینوں اللہ اپنی تے اپنے محبوب پیغمبر دی محبت نصیب فرما دے اللہ اکبر کبیرہ بندہ کہتا ہے احب اللہ و رسولہ قیامت واسطے تیاری تے ڈی کوئی نہیں بس اللہ تے اللہ دے رسول نال پیار کرنا وا اللہ دے پیغمبر نے فرمایا اوے پھر تینوں گھبران دیاں لوڑاں کوئی نہیں پریشان ہون دیاں ضرورتاں کوئی نہیں جدے نال تو پیار کرنا ہے قیامت والے دن او دے نال ہی ہوویں گا کوٹ والیا وہ دنیا دیاں محبتاں چھڑ دے وہ نجائز کڑیاں دیاں چکراں میں جو نکلیا وہ اللہ دی قسمیں فیس بک تے نجائز تعلقات دے چکرانوں چھڑ دے وہ نجائز واٹس اپ رابطیاں نو چھڑ دے وہ ٹک ٹاک نو چھڑ دے اللہ دی قسم اٹھا کے کہنا وا وہ ساریاں محبتاں فانی نے اے ساریاں محبتاں ناپاک نے اے ساری دیاں ساریاں محبتاں دنیا تے رہ جان والیاں نے دنیا تے بھی انہاں دا فائدہ کوئی نہیں آخرت دے اندر بھی انہاں دا فائدہ کوئی نہیں اللہ دی قسم محبت او دل وچ وسا جڑی قیامت والے دن بھی کام آوے گی احب اللہ و رسولہ میں تے اللہ دے رسول نال پیار کرنا فرمایا تو قیامت والے دن او دے نال ہی ہوویں گا جدے نال محبت کرنا اللہ اکبر تو انس بن مالک کہندے نے میں کول ہی بیٹھا سا جدو اللہ دے رسول نے ایک گل آکھی کہ تو قیامت نو او دے نال ہی ہوویں گا کہ اللہ اکبر قیامت نو انت ما من احببتا
عربی الفاظ حدیث دے انتا مع من احببتا تو اس بندے دے نال ہوے گا جدے نال تو پیار کرنا ہے. اللہ اکبر. انس کہندے نے مسلمان ہون تو بعد مینوں سب تو زیادہ خوشی اس گل دی ہوئی کہ بندہ قیامت نو او دے نال ہوے گا جدے نال پیار کردا ہے. مسلمان ہون تو بعد اینا لفظاں دی اس گل دی انس کہندے نے مینوں سب تو زیادہ خوشی ہوئی کہ جدے نال میں محبت کرنا قیامت نو بھی او دے نال ہوواں گا. فرماندے نے سن لو میں اللہ نال محبت کرنا, اللہ دے رسول سونے نال محبت کرنا اور ابو بکر صدیق تے عمر فاروق نال محبت کرنا رضی اللہ عنہما. اللہ اکبر. اے ہے میرے پیغمبر سونے دا صحابی انس ابن مالک. آؤ میں دساں اے انس کون ہے, آؤ میں دساں اے کون انس صحابی ہے. ایک تابی کہندے نے اللہ دے رسول نالوں زیادہ اللہ دے رسول نال رلدی ملدی نماز انس تو زیادہ میں کسے ہور دی ویکھی نہیں. حضرت انس دا بیٹا عبداللہ ابن انس رحمت اللہ علیہ کہندے نے کہ میرے بابا انس جدو نماز پڑھ دے ایڈا لمحہ قیام کر دے کہ کھلوتیاں کھلوتیاں پیر سج جایا کر دے. ایک کدے نال رلدی ملدی نماز ہے سونے مصطفیٰ نال. آخو صلی اللہ انجی گل ہے نا. سونے پیغمبر سونے دی نماز بھی ایویں دی نماز کہ پیر سج جاندے. اخیر اما عائشہ نے پوچھا یا رسول اللہ اینی عبادت تواڈے ذمے تے گناہ ہی کوئی نہیں. غفر اللہ ما تقدم من ذنبک وما تأخر. سونیا تواڈے اگلے پچھلے گناہ ہی اللہ نے بخش دیتے نے. اینی عبادت. فرمایا عائشہ گناہ بخشے گئے اے اللہ دا میرے دے احسان. اللہ نے نبی بنایا میرے دے احسان, آخری نبی بنایا میرے دے احسان, خطیب الانبیاء بنایا میرے تے اللہ دا احسان, امام الانبیاء بنایا میرے تے اللہ دا احسان, لوکاں دے دلاں وچ میریاں محبتاں پیدا کیتیاں اللہ دا احسان. تے جس اللہ نے اینے احسان کیتے نے میں کھلو کھلو کے عبادت کر کر کے او دا شکریہ نہ ادا کراں. میرے مصطفیٰ دے بھی پیر سج جان. انس بن مالک رضی اللہ تعالی عنہ اے بھی نماز پڑھن تے انہاں دے بھی پیر سج جان. معلوم ہوندا ہے میرے مصطفیٰ دا رنگ انہاں تے چڑھیا ہے. میرے مصطفیٰ دا رنگ انہاں تے اللہ کرے ساڈے تے بھی چڑھ جائے. اللہ ساڈے تے بھی محمدی رنگ چڑھا دے وے جیڑا ساریاں رنگاں تو سونا رنگ ہے. اللہ اکبر کبیرہ. ایک کون انس ابن مالک نے رضی اللہ تعالیٰ عنہ اینا دے باپ مالک فوت ہو گئے نے. اللہ اکبر کبیرہ. اینا دی ماں ام سلیم اجے عدت دے اندر ہے. حضرت انس دنیا تے آ چکے نے بلکہ صرف دنیا تے نہیں آ چکے اسلام بھی قبول کر لیا, بالغ بھی ہو چکے نے. اینا دے باپ مالک فوت ہوئے. ابو طلحہ نے ام سلیم نو پیغام نکاح بھیجیا. ام سلیم انس دی والدہ نو ابو طلحہ نے نکاح دا پیغام بھیجیا. اے ابو طلحہ عیسائی نے اجے مسلمان نہیں ہوئے. ام سلیم کہندیاں نے وے ابو طلحہ میں ضرور تیرے نال نکاح کر لیندی, میں ضرور تیرے نال شادی کر لیندی, پر میں مسلمان ہاں تو عیسائی ہے. ہاں میری گل سن لے, جے تو مسلمان ہو جائیں میں تیرے نال نکاح بھی کر لواں گی. تے سن لے میں تیرے کولو حق مہر وچ پیسے بھی نہیں لواں گی. تیرے اسلام قبول کرنو ہی میں اپنا حق مار سمجھ لواں گی. اللہ اکبر. تیرے اسلام قبول کرنا ہی میرا حق مہر ہوئے گا. ابو طلحہ مسلمان ہوئے, ام سلیم نال نکاح ہویا اور اپنی ماں دا نکاح انس بن مالک نے پڑھیا.
آکھو جا سبحان اللہ، اللہ اکبر۔ اپنی والدہ دا نکاح ابو طلحہ نال کنے پڑھیا؟ انس ابن مالک رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ ایک کون انس ابن مالک ہے جو میرے پیغمبر سونے دیاں حدیثاں بھی روایت کرنے والا ہے، میرے پیغمبر دے فرمان سندا ہے اور میرے پیغمبر سونے دے فرمان کے لوکاں تک بھی پہنچاندا ہے۔ 1284 حدیثاں ایسیاں نے جیڑیاں انس ابن مالک نے روایت کیتیاں نے، اور صحابیاں وچوں محدث صحابیاں دی شان وکھری۔ صحابیاں دے وچوں چند صحابہ جو محدث صحابی نے انہاں دی شان باقی صحابہ نالوں جدا ہے، امتیازی ہے۔ جس طرح حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ 5000 تو اتے حدیثاں میرے پیغمبر تو روایت کیتیاں، اسی طرح سیدہ عائشہ ام المومنین نے رضی اللہ عنہ 2210 حدیثاں میرے پیغمبر تو روایت کیتیاں، اسی طرح حضرت انس ابن مالک نے 1284 حدیثاں میرے پیغمبر تو روایت کر کے لوکاں تک پہنچائیں۔ آج کہیں دینے صحابی، اللہ اکبر، صحابہ نعوذ باللہ جدو اللہ دے پیغمبر سونے دنیا تو رخصت ہو گئے تے 3 صحابی مسلمان رہ، باقی سارے دے سارے مرتد ہو گئے۔ اچھا ذرا اندازہ کریا جے کہ جھوٹے بندے دا حافظہ کوئی نہیں ہوندا، جھوٹے بندے دا حافظہ کوئی نہیں ہوندا۔ مسلمان 3 باقی سارے مرتد نعوذ باللہ۔ وہ 3 مسلمان کیڑے کیڑے؟ سلمان فارسی، حضرت مقداد اور حضرت بلال۔ لے اندازہ کر ایڈا عقل دا کوڑا ہے، وہ مسلمانہ جو حضرت علی نے کٹ چھڑیا سو۔ حضرت علی دا نام آیا ویچ؟ کیوں بھائی؟ حضرت سلمان، مقداد تے بلال، اے 3 مسلمان نے تے باقی حسن دا نام ہی کوئی نہ، حسین دا نام ہی کوئی نہ، علی دا نام ہی کوئی نہ۔ جنہاں نو مشکل کشا کہیں دینے انہاں نو مسلمانہ جو کٹ لیا، اے مذہب ہے۔ اللہ معاف کرے، اللہ محفوظ فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ میں کہنا پیغمبر سونے دے پہلے صحابی ابو بکر صدیق تو لے کے آخری صحابی سن 110 ہجری دے اندر فوت ہون والے عامر بن طفیل میرے پیغمبر دا آخری صحابی ہے۔ ابو بکر صدیق تو لے کے عامر بن طفیل تک سارے دے سارے میرے پیغمبر دے صحابہ ایمان والے نے، میرے پیغمبر دے محبوب نے اور جنتی نے۔ کسے دا ایمان بھی انہاں وچوں مشکوک؟ سانو اللہ نے ایک نسخہ دیتا ہے کہ تاریخ دے واقعات پڑھ کے اگر تانوں یہ چیز ثابت ہوندی ہے کہ فلاں صحابی کو کوئی غلطی ہوئی ہے، فلاں صحابی نے غلط کم نعوذ باللہ کیتا ہے، ایتھے انج نہیں سی کرنا چاہیے، فلاں کم انہاں کو غلط ثابت ہویا ہے، کسی تاریخی واقعہ تو اگر یہ بات ثابت ہو جاتی ہے تو اللہ فرماندے نے میرے سامنے ہاتھ چک لیا کرو تے آکھیا کرو ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان، ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اللہ کو دعا کریا کرو ربنا اغفر لنا، اللہ سانو بھی معاف کر دے، وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ، اللہ سانو بھی بخش دے، اونا ساڑیاں پراوانو بھی بخش دے جڑے ساڑے تو پہلا ایمان لیا چکے نے۔
اللہ اکبر. اوے انہاں واسطے جڑے تواڈے تو پہلا ایمان لے آئے نے انہاں واسطے دعا کریا کرو, انہاں دیاں غلطیاں تے جرا نہ کریا کرو. تسی کرو گے پھر بھی او میرے تے راضی نے, میں انہاں تے راضی ہاں. اللہ اکبر. اینا صحابیاں وچوں ہی انس ابن مالک نے جو محدث صحابی نے میرے پیغمبر سونے کولو حدیثاں روایت کر دینے, باوجود 10 سال میرے پیغمبر دی خدمت کرن دے, باوجود سونے پیغمبر دے جوڑے سدھے کرن دے, باوجود میرے سونے پیغمبر دے اللہ اکبر سجے کھبے رہن دے, دستو بازو بنن دے باوجود حدیث بیان کرن دے اندر اینی احتیاط کر دے کہ کتے قیامت والے دن سونے پیغمبر نو میں منہ وکھان جو کئی نہ رہ جاواں, سونے پیغمبر میرے تے ناراض نہ ہو جان. اے کون انس ابن مالک ہے؟ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو وفات پائی ہے, انس رضی اللہ تعالی عنہ اپنے غم دا نقشہ بیان کر دینے, سونے پیغمبر دی جدائی دا تھوڑا جا نقشہ بیان کر دینے, فرما دینے لوگو جدوں سونے پیغمبر مکہ و مدینے ہجرت کر کے آئے میں ادوں بھی کولی ساں, جدوں سونے پیغمبر دی وفات ہوئی ہے میں اج ادوں بھی کولی ہاں. فرما دینے جدن سونے نبی مکہ و مدینے ہجرت کر کے تشریف لے آئے ادوں ساڈے واسطے مدینے نالوں ود کے روشن شے کوئی نہیں سی. آج سونے پیغمبر دنیا تو تشریف لے گئے نے تے آج ساڈے اگے ساڈے سامنے مدینے نالوں ود کے ہنیری شے کوئی نہیں. ادو ساڈے تے ہر شہر روشن سی, آج ساڈے تے مدینہ اندھیر نگری بن چکیا ہے. اللہ اکبر. پیارے پیغمبر دی اس محبت دی وجہ تو جدو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا اور فارغ ہوئے سارے مرحلے تو تے جدو واپس اپنے گھر جان لگے تو سیدہ فاطمہ جو میرے پیغمبر دی بیٹی ہے اونا دی نظر میرے پیغمبر دے صحابیاں میں جو سب تو پہلے اگر پئی تے حضرت انس تے پئی. ہن ویکھیا سی نا زندگی اچ کہ سونے پیغمبر نال محبت کنی ہے, اس بات نو مد نظر رکھ کے فرماندیاں نے یا انسو اطابت انفسکم علی رسول اللہ التراب. یا انسو وے انس یا انسو اے انس اللہ دے رسول سونے دے مٹی پائے ہو. مولانا رفیق سلفی صاحب راہ والی والے تسی سنے ہون گے, اللہ انہاں دی قبر تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے. اے عربی عبارت پڑھ کے نا یا انسو اطابت انفسکم اتحسو علی رسول اللہ التراب تے ترجمہ کرنا پنجابی سادی زبان ہے, کوئی طرز نہیں کوئی راگ نہیں, لیکن میں کہنا انہاں جو ترجمہ کیتا سارے خطباء مل جان انہاں دے چند ان الفاظ دا مقابلہ نہیں کر سکتے. فرماندے نے یا انسو اطابت انفسکم اتحسو علی رسول اللہ التراب. وے انس میرے ابے تے بک بھر بھر کے مٹی دے تے پائے ہو, پر اے دسو کلیجہ کتھوں آندا سا جے؟ وے انس بلال نبی دیو یارو, وے انس بلال نبی دیو یارو, تسی نبی کتھے چھڑ آئے. وے ایسے سونے مکھڑے کیوں کر تے اندر خاک چھپائے. وے تسی تے ہے سو پاک نبی تھی وے جانا کول کماندے. وے پھر دسو کیوں یار یارانو تے اندر خاک چھپاندے.
سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہاون ہولا چار تمامی اگوں اے جواب سناون نی وس نہ رہ گیا کچھ ساڈے وس نہ رہ گیا کچھ ساڈے ورت گئیاں تدبیراں اللہ دی قسم ہے کسے ماں دا بیٹا دنیا تو چلا جائے او ماں پریشان ہو جاندی ہے حتیٰ کہ اپنے ہوش گوا بیندی ہے کسے بیوی دا خامد جدائیاں دے کے چلا جائے او بیوی پریشان ہو جاندی ہے اپنی ہوش کھو بیٹھ دیئے اللہ اکبر کبیرہ کسے باپ دی اولاد کسے ماں دا بیٹا یا بیٹی دنیا تو چلا جائے ماں دے اوسان خطا ہو جاندے نے کسے اولاد دے ماپے دنیا تو چلے جان اونا دے اوسان خطا ہو جایا کردے نے ہوشاں پھل جاندیاں نے بے وس ہو جایا کردے نے میں کہنا اس پیغمبر دی بیٹی فاطمہ دا کی حال ہوئے گا جدا ابا کوئی عام ابیاں وانگو نہیں بلکہ ساری کائنات دا سردار سونے اللہ اکبر وس نہ رہ گیا کچھ ساڈے انس کہندا ہے نی فاطمہ تو کہیں نہیں ہے کیویں بک پر پر کے مٹی دے پائے ہو اینا حوصلہ کتھوں لے آجے سن لے وس نہ رہ گیا کچھ ساڈے اج ورت گئیاں تدبیراں ہوش حواس ہوئے گم ساڈے اج بھول گئیاں تقریراں اج حسن حسین نمانے آوانگو بے وس مارن ٹائیں اور نانا ساڈا پیر جگاں دا اج سانو دسدا نہیں اللہ اکبر اے محبت دا عالم ہے کہ سیدہ فاطمہ نے صحابہ کرام وچوں سب تو مخاطب پہلے کیتا ہے تو سیدنا انس نو مخاطب کیتا ہے اللہ اکبر کبیرہ ایک کون انس ابن مالک نے ایک دفعہ میرے پیغمبر سونے دا حسن و جمال بیان کرن لگے تے کی کہیں دینے اوے لوگو آج تک میں سونے پیغمبر دی آواز نالو سونی آواز دنیا تے سنی کوئی نہیں ہونتے اور رواج ختم ہو چکے ہیں پہلے رواج سی کہ ماما علماء کرام دی خدمت واسطے اپنے بچے وقف کر دیں دی ہے سی رواج کے نہیں کہ مولوی صاحب اے دے واسطے دعا کرے آجے اے دے واسطے دعا کرے آجے نالے اینو رکھ لو اے تو آڑی خدمت کرے گا کوئی ضرورت پیش آوے تے میرے بچے نو بلا لیا کرو یا اپنے کول ہی رکھ لو اللہ اکبر کبیرہ انس ابن مالک اینا دی ماں ام سلیم میرے پیغمبر سونے کو ایک دن لے کے گئی تے کہیں دیئے یا رسول اللہ میرے انس واسطے دعائی کر دیو حاضا انسن حاضا خادمو کا ادو لہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے انس اے توڑا خادم ہے آج تو بعد توڑیاں چاکریاں کرے گا توڑیاں خدمتاں کرے گا تے یا رسول اللہ اے دے واسطے دعائی کر دیو یا رسول اللہ اے دے واسطے دعائی کر دیو میرے پیغمبر سونے نے اللہ دے سامنے ہاتھے اٹھائے تے دعا کرنی شروع کی تھی اللہم اکثر مالہ و ولدہ
احادیث دیاں اکثر کتاباں دے اندر اے الفاظ موجود نے، اللہم اکثر مالہ و ولدہ و بارک لہ فیما آتیتہ، اللہ میرے انس دے مال وچ بھی تے دی اولاد وچ بھی اضافہ فرما دے۔ اکثر اللہ اضافہ کر دے۔ اکثر دا کی معنی ہے؟ کثیر آندے ہو نا، کثرت، کثیر، اے لفظ اپنی زبان وچ بولنے ہیں نا اسی۔ اللہم اکثر، اللہ اضافہ کر دے، مالہ و ولدہ، اے دی مال دے اندر بھی تے دی اولاد دے اندر بھی، و بارک لہ فیما آتیتہ، تے جو میرے انس نو دتائی اللہ سونیا او دے وچ ہور برکتاں فرما دے۔ اللہ اکبر۔ اے انس ہے جہدے واسطے دعا نکلی، ہن ویکھیے قبول ہوئی ہے کہ نہیں؟ جے ہوئی ہے تے کنی کو ہوئی ہے؟ انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنے فوت ہون تو تھوڑی دیر پہلے کہندے نے، اوے لوگو میں سونے پیغمبر دیاں دعاواں دا مصداق ہاں، سونے پیغمبر مینوں دعاواں دے کے گئے نے، فرمان دے نے اج میرے کول مال بھی بڑا زیادہ ہے، تے مرن لگیاں ایس ویلے اپنے بچے، اونا دے بچے، پوتے پوتیاں، دوتے دوتیاں رلا کے فرمان دینے 100 تو بھی زیادہ ہے۔ کنا؟ اپنے پتر، اپنیاں تیاں، اگو اونا پتران دے پتر تیاں، اگو اونا دیاں تیاں دے تیاں پتر، اے سب ملا کے فرمان دینے 100 تو زیادہ اللہ نے مینوں اولاد دیتی۔ اللہ اکبر۔ یہ سونے پیغمبر دیاں دعاواں دی برکت ہے، اور خوش قسمتی ہے انس ابن مالک دی رضی اللہ تعالی عنہ کہ جنہ واسطے سونے پیغمبر نے دعا کی تھی۔ تو میں کہہ رہا سا حسن و جمال بیان کرن لگے، میں گل کر رہا سا کہ علماء دی خدمت کردے سن بچے، اور ہون علماء کرام دی خدمت ہون بھی اگر کوئی خادم ہے تو او اپنے جدی خدمت کر رہا اپنے مخدوم دی کسے نہ کسے عادت تو اک جاندہ ہے، کوئی 2 سال بعد ہی چھڑ دیندہ ہے، کوئی 4 سال بعد چھڑ دیندہ ہے، کوئی 5-10 سال بعد ہی چھڑ دیندہ ہے، لیکن انس کی کہیں دینے 10 سال سونے پیغمبر دیاں خدمتاں کی دیاں نے، تے فرمان دینے لوگو سونے پیغمبر دی آواز نالوں سونی آواز آج تک میں سنی کوئی نہیں۔ پھر فرمان دینے اوے لوگو میں سونے پیغمبر نالو حسین، سونے پیغمبر سونے نالو جمیل چہرے والا آج تک ویکھے آئی کوئی نہیں۔ یہ 10 سال خدمتاں کرن والا گواہی دے رہا ہے۔ اللہ اکبر۔ کس سونے دے بارے؟ سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ، ختم ہو گئی سونے اتے سجاوٹ۔ آکھو جا سبحان اللہ۔ ذرا جاگن دا مظاہرہ کرو نا، پچھلے جمعے تسی آئے کوئی نہیں، چلو آئے تے بارش دی وجہ تو نہیں، سستی پینی تے نہیں سی بندی، ذرا محبت نہ جاگ کے کہو سبحان اللہ۔ سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ، ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے ماں نہیں اے او جا سونا نہیں جڑیاں، جویں اپنی مرضی مطابق ہے بنیاں، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیل دا منہ موڑ دتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دتا، محمد بنا کے قلم توڑ دتا۔
محمد بنا کے قلم توڑ دیتا۔ اللہ اکبر کبیرہ، مزمل مدثر تے پھلاں دا سہرا، و سبحان اللہ محمد دا چہرہ۔ ایک ہور کہندا ہے سونے نبی دا چہرہ، چودھویں دے چند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو۔ سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو۔ موسی مٹھاس والا آسیاں دی آس والا، حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگو۔ حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو۔ اور کیسا چہرہ سونے پیغمبر دا، اللہ سانو بھی ایسا بنان دی توفیق عطا فرمائے۔ لباں سی کٹائیاں ہویاں، نالی ملائیاں ہویاں، لباں سی کٹائیاں ہویاں۔ آج کی آندہ ہے مچھ نہیں تے کچھ نہیں، مچھ نہیں تے جے داڑھی نہیں تے پھر سب کچھ ہے۔ صدقے جان تیری مردانگی تو اوے سمجھیا کر کہ مچھ نہیں تے سب کچھ ہے، تے داڑھی نہیں تے کچھ بھی نہیں۔ اور تیری بھی داڑھی کوئی نہیں، تیری بیگم صاحبہ دی بھی داڑھی کوئی نہیں، پھر پتہ کیویں لگے بیگم کون ہے تے بیگمہ کون ہے۔ اللہ اکبر، اللہ توفیق عطا فرمائے۔ لباں سی کٹائیاں ہویاں، نالی ملائیاں ہویاں۔ بخاری وچ لکھیا سونے پیغمبر دیاں مچھاں کٹیاں ہوندیاں سن تے سفیدی ہونٹا تو نظر ہوندی سی۔ لباں سی کٹائیاں ہویاں، نالی ملائیاں ہویاں، لمبی تے پاری داڑھی دادے پابند وانگو۔ اللہ اکبر۔ انس کہندے نے سونے پیغمبر سونے نالو حسین چہرے والا میں آج تک کوئی نہیں ویکھیا۔ پھر فرماندے نے ایک دن میں سونے نبی دا ہاتھ پھڑ لیا۔ اللہ اکبر کبیرہ، ایک دن سونے نبی دا میں ہاتھ پھڑ لیا تے فرماندے نے میں سونے نبی دے ہاتھ نو پھڑ کے ٹونا شروع کر دے۔ میں سونے پیغمبر دے ہاتھ نو ٹو رہا اپنے ہتھاں نال۔ نتیجہ کیا ہے؟ فرماندے نے جنے سونے نبی دے ہاتھ نرم تے کوڑے ویکھے نے، اینا تے آج تک میں کوئی ریشم تے کوئی دیباج بھی نرم نہیں ویکھیا۔ دیباج ایک کپڑا ہوندہ ہے، ریشم دی ایک قسم ہے۔ فرماندے نے کوئی ریشم یا دیباج بھی میں سونے پیغمبر دیاں ہتھیلیاں نالوں نرم نہیں ویکھیا۔ اللہ اکبر۔ اے میرے پیغمبر سونے دا خادم خاص حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سن 93 ہجری دے اندر حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے اندر ہی وفات پائی۔ سن 93 ہجری دے اندر، یعنی میرے پیغمبر سونے دے جو آخری صحابی دنیا تو گئے نے نا، ان آخر تے جان والے چند صحابیاں وچوں ایک حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ نے 103 سال دی عمر دے اندر سن 93 ہجری دے اندر حضرت انس نے دنیا تو وفات پائی۔ اے ہے میرے پیغمبر سونے دا عظیم صحابی، عظیم ساتھی، جس دا نام حضرت انس ابن مالک ہے، جو خادم رسول اللہ ہے، جو میرے پیغمبر دے صحابیاں میں جو محدث صحابی ہے۔ اللہ ذوالجلال والاکرام اپنیاں بے شمار اینا تے بھی اور باقی
باقی اصحاب پیمبر تے بھی اپنی بے شمار رحمتاں دا اللہ نزول فرمائے. ساڈا ایمان اللہ اینا دے بارے پختہ فرمائے، اینا دی شان بیان کرن دی، اینا دی شان خندہ پیشانی نال حضور قلبی نال سنن دی، اور پھر اینا دی سیرت نو اپنان دی اللہ سانو توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.